قرآن کریم اعلان کئی مسلمانان دی درد سرا دا خبر واوری دا دا منیر شاکر خبر ندا دا دا بخاری خبر ندا دا دا امام ابو حنیفہ خبر ندا ایون دا دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم راوڑے کتاب پلاس لکلے آیت او دا رب العالمین را لے گلے قرآن دے اے مسلمانا لگی درد سر واورا اللہ تعالیٰ فرمائی قرآن کریم کے اللہ دو ٹوک فرمائی نحن اعلم بما یستمعون به اذ یستمعون الیک اے پیغمبرہ چھ دا غوگی تاتنے والے دے ستا مجلس کے ناستی پا کم نیت چھ دوی راغلی دی او پا کم نیت باندی چھ دوی تاتا غوگی خیدے اللہ فرمائی ان کے نیتوں سے میں آگاہ ہوں اللہ فرمائی دا پا خنیت رغلی ندی دوی پا خنیت باندے قرآن لاس کے ندے راغستے دوی پا خنیت باندے درس ندے شروع کرے دوی پا خنیت باندے اللہ اللہ نکئی دوی پا خنیت باندے رسول اللہ نکئی وہ قربان دشم قرآن وہ قربان دشم پروردگار عالمہ تا منگلا چنگا سوچا سوچا خبری کڑی دی اللہ فرمائی نحن اعلم بما یستمعون بی اذ یستمعون الیک اللہ فرمائیے جو آپ کے سامنے کان لگا کے بیٹھے ہوئے ہیں ان کی نیتوں سے میں واقف ہوں یہ قرآن کی محبت یہاں نہیں لائے یہ رسول کی محبت بھی ان کو نہیں لایا یہ جو آئے ہیں مفادات کی خاطر اللہ اللہ کرتے ہیں پیسے کے خاطر محمد رسول کرتے ہیں اپنی شہرت کے خاطر خود کو منوانے کی خاطر اپنی جماعت منوانے کی خاطر اپنی پارٹی منوانے کی خاطر ایواگن تبا بیانو کی ایواگن تبا آیات نوائی ایواگن تبا روایات و حدیث وائی آخر کے با الہ پیش کی خلق بوئی چی کدائی دا اللہ دا پارا ہوئے آخر کی با خپل خدای خکارا کی زمانگا شیخ القرآن رحمت اللہ علیہ دے اللہ بخی دیر ناشنا جماعت منگلہ جوڑ کڑے دے تاسو خدای بخا دائی شاہد تا او چوک بوئی چی دی جمعیت تا او چوک بوئی چی جی دی پلانی جماعت تا چی چوک راغلی دی اللہ خڑک